جی۔ اچھا بھائی جان، کیا حال چال ہے آپ کا؟ جی، بالکل۔ کیا نام ہے آپ کا؟ جی، ٹھیک ٹھاک۔ خالد نام میرا ہے اور میں وکیل ہوں، لائر ہوں۔ ٹھیک ہے۔ عارف والا میں پریکٹس کرتا ہوں، ڈسٹرکٹ پاک پتن ہے، ماشاءاللہ، پنجاب میں۔ اچھا۔ تو ماشاءاللہ میں ادھر آیا ہوں تو یہاں کے ویو بہت اچھے لگے ہیں، تو ایک ایسے ہی لگے۔ مارو، مارو، ٹھیک ہے، رکھو۔ گیم نہیں ہے۔ او یار رکھو، گیم بھی ہو، نہ بھی ہو، ایک ہی بات ہے۔ خان صاحب، کی ساڈے نال جوا لاندے ہو؟ کی کردے ہو؟ روزہ بھی رکھا ہے، جوا بھی لگاتا ہے۔ پیسے جتنے بولو ویسے لے لو، کیا مشکل ہے یار؟ ہیلو۔ السلام علیکم جی۔ اج دا سفر ساڈا ٹور جیہڑا نا بہت لما ہو رہیا ہے تے جانا کتھے وے تے کی کرن جانا وے، اوہ ساری گل بات جیہڑی ہے نا، ایہہ تہانوں مڑے پچھوں دسدے نیں تے ایہناں نوں پچھدے آں وی ایہناں کتھے جانا وے۔ ٹھیک ہے، کیونکہ سانوں پتہ کوئی نہیں اساں کتھے جانا، صرف ایہناں دے نال اسیں ٹر پئے آں۔ اچھا جی، دسو مڑیو۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ سناؤ جی، کیا حال ہے؟ سارے بھراواں دا۔ بالکل ٹھیک نیں۔ تے اسیں چلے آں جناب افطاری کرن منسیرے۔ ماشاءاللہ۔ مڑے اک نے دعوت کیتی ہے ساڈی کہ آ جاؤ۔ ٹھیک ہے۔ تے اسیں ہن چلے آں، ویکھو جی اگے نظام کی ہوندا ہے۔ اتھوں جانا اسلام آباد۔ اچھا۔ اسلام آباد توں جانا مری۔ ٹھیک ہے۔ مری توں جانا سا نتھیا گلی۔ نتھیا گلی، ٹھیک ہے۔ ہاں جی، پھردیاں ٹردیاں جانا نا، راہ چ انجوائے کردیاں۔ صحیح ہے۔ تے اتھوں جانا جا کے منسیرے وچ آ کے روٹی کھانی ہے۔ ٹھیک ہے، اوکے۔ ہاں۔ روٹی ویکھو ہن کی کردے نیں اگوں۔ بالکل، روٹی تہانوں ہن ویکھو کنے چ پیندی ہے۔ 12-13 ہزار دا تیل ساڑ چھڑیا، اگوں بھاویں 1200 دی روٹی۔ اگوں ویکھو ہن جناب، اسیں جانے آں، سارے رستے دا ماحول وی تہانوں وکھاں گے، ٹھیک ہے، تے فیر جیہڑی اسیں افطاری کراں گے، اوہ وی تہانوں وکھاں گے۔ سدھیاں جاواں گے؟ بالکل۔ نہیں، نہیں۔ ٹھیک ہے جناب، نہیں، نہیں، انج مڑو گے۔ باقی لائک، فالو کردیاں جانا ہے۔ تے کمنٹ وی کردے جایو۔ انجے نہیں ہتھ لا نہیں ہونا ویڈیو نوں۔ بالکل۔ ویڈیو غور نال ویکھیو، جے چنگی لگی تے سبسکرائب کر دیو یار۔ یار، ایہہ جیہڑا انگوٹھا ہوندا نا، ایہہ لائک کرنے واسطے ہوندا ہے۔ تے انگل جیہڑی شہادت والی ہے، سبسکرائب کرنے واسطے۔ سبسکرائب کرنے واسطے۔ اک منڈا ساڈے وچ ہور وی ہے، اوہ نہیں پیا سامنے آؤندا، اوہنوں کتھے کیتا یار۔ ایہہ ویکھو جی، ایہہ منڈا تساں اگے ویکھیا ہونا، فلماں چ وی کم کردا۔ بالکل، بالکل۔ ایہہ کیہڑی فلم چ کم کر کے آیا جی؟ دسو جی۔ ایہہ مولا جٹ چ کم کیتے ایہنے۔ مولا جٹ چ وی رہیا ہے۔ مولا جٹ چ وی کم کیتا ایہنے تے بہت ودھیا ایکٹنگ ہوندی۔ مولا جٹ چ تے مولا جٹ دے ہتھ وچ رہیا وے ساری رات۔ پنجابی جیہڑی فلم ہے نا راکی، راکی وچ وی مطلب ہے سمجھ لو سائیڈ ہیرو آیا ہے۔ بالکل۔ پنجابی فلم راکی؟ راکی۔ راکی مینٹل۔ اچھا، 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 اچھا۔ اوہنوں ڈائیلاگ ہی سناؤندا رہیا راکی مینٹل۔ جی، بالکل، بالکل۔ لو جناب، اسیں پہنچ آئے آں۔ نہیں جناب، ایہہ کھاریاں پہنچ آئے آں اسیں، بسم اللہ چونک۔ بسم اللہ چونک اسیں پہنچ آئے آں۔ سناؤ مڑیو، سفر کیسا گزر رہیا تہاڈا؟ سفر بڑا بہترین گزر رہیا ہے۔ نیشنل ہائی وے تے چڑھ آئے آں۔ اچھا جی۔ وی آئی پی اگوں سفر ہے۔ سوہنے بڑے لگ رہے ہو، کریماں تے نہیں لاندے؟ ایسے کریماں نال نہیں، دو نمبر کم نہیں کدی کیتا۔ اچھا جی۔ نیچرل بیوٹی ہے، نیچرل بیوٹی ہے ساڈی۔ ہائے۔ کریماں مہنگیاں بڑیاں ہو گئیاں نیں تے کھانیاں کی نیں، ہر کسے دا خرچہ پورا۔ صحیح گل ہے، منڈا دکاندار ویکھیا جے، ایہناں نوں ہر چیز دے ریٹ the وی پتہ ہے۔ بہت زیادہ مہنگا ہو گیا کم۔ 200 چیز ویچ کے تے اگوں 250 دی لیاؤنی پیندی ہے تے 50 ہور کولوں پانے پیندے گھر ہفتے بعد۔ ایہہ لاندا منہ تے ویٹ کریم۔ تے توں اوہ غلطی نال میرے کول کی لے گیا، رنگ دا بھٹھا پے گیا۔ ایہہ کریم تے پتہ نہیں کوئی ہور لا بیٹھے آ۔ اوہ بیسن سی۔ ایہہ ویکھو جی پاکستان دے نظارے۔ بہت خوبصورتی عطا کیتی ہے اللہ پاک نے پاکستان نوں۔ اسیں جناب ساریاں کراس کر آئے۔ دو تن ملک تے پھرے نیں، لیکن دو تن ملک پھرنے توں بعد جیہڑا نا، جیہڑا سکون یا مزہ اپنے ملک چ آیا نا، یا جنا پیارا اپنا ملک ہے، اینا کوئی وی نہیں ہو سکدا۔ پھرنا اوکھا ہے۔ پھرنا اوکھا ہے، صحیح گل ہے۔ پاکستان نیچرل ساڈے ملک جیہا جناب پوری دنیا تے ملک ہی کوئی نہیں ہونا۔ میں سعودیہ تے پئی گیا واں، ریگستان تے سمندر، ایہناں دوواں چیزاں توں کجھ نہیں۔ تے اوہ لوک جناب عیاشی وی کر رہے نیں۔ ساڈے ویکھو، ایڈا سوہنا ملک ہے تے جیہڑی عوام ہے اوہ جناب ذلیل ہو رہی ہے۔ پیداوار وی ساری ساڈے ملک چ جاندی ہے۔ جی، ہر چیز ساڈے ملک دی ہے۔ تساں ایہناں نوں ویکھنا ہی نہیں۔ ایہہ پبی نیشنل پارک ہے جی، اندر جنگل چ۔ پبی نیشنل پارک۔ بڑی VIP ہاں جی، ہاں پارک بنی۔ ایہہ ویکھ لو جی۔ ایہہ کھاریاں کراس کریے تے اگے ہوندی ہے۔ ایہہ کھاریاں کراس کر کے اگے آ وی ہے نا، تے بڑی وڈی پارک ہے۔ تے اندر جائیدا تے جنگل دے۔ ایہہ جنگل چ منگل بنے آ۔ بڑا VIP ماحول بنیا اے۔ اچھا جی، دسو ہاں بھا جی۔ اندر بڑا VIP ماحول ہے، جھولے لگے نیں۔ اچھا۔ اک چھپڑ the view وے۔ اچھا۔ بہترین جنگل بنے آ صحیح، جیہڑا نا نیچرل بیوٹی اوہناں بڑا VIP کر کے جنگل چ منگل ہے۔ پارک بنائی اوہناں، پارک بڑی سوہنی بنی اے اندر۔ کپل واسطے چنگا، کپل واسطے چنگا۔ کپل واسطے وی چنگا اے تے کپل توں بغیر وی چنگا اے۔ منڈی شنڈی لان دے کم آ جاندا۔ چلو، شہریاں۔ جنا چر کپل نہیں ملدا تہانوں، اونا چر تے ویسے ہی گزارا کرو نا۔ بالکل۔ اونا چر اسیں جاندے وی نہیں۔ کپل مل گیا تے فیر ممی ڈیڈی بچیاں واسطے بڑی VIP جگہ، جنگل شنگل نال ویکھ لین۔ ہاں۔ نالے اوہناں VIP راہ شاہ بنائے نیں۔ ٹھیک ہے۔ ہاں، ممی ڈیڈی بچیاں واسطے ایہی جنگل ہے۔ چھانگا مانگا۔ چھانگا مانگا دا نظارہ اوہ پیش کردا اے پبی فارسٹ پارک جیہڑا اے نا۔ صحیح ہے۔ ایہہ جناب دریائے جہلم آ گیا تے پانی انج ویکھ لو ختم ہو گئے آ، نارمل جیہا پانی اے، دریاواں ساڈیاں وچ پانی سک گیا۔ بڑا وڈا پل اے جیہڑا نا۔ ایہہ دیکھ لو کڈا لما مطلب پل اے جناب۔ جھوٹ ہی سارے ہوندے نیں ایتھے۔ سنائی جو گے نا۔ لو، جہلم انٹر ہو گئے آں۔ دریائے جہلم ختم ہو گیا۔ ایہہ قلندر سٹی۔ ایہہ ساڈے پاکستان دے ہیروآں دی ویکھو تصویر لگی۔ ایتکی جت گئے نیں جی PSL۔ جت گئے نیں جی، لاہور قلندر جت گیا جی، دوسری وار جت گیا جی۔ ریگولر۔ پچھلے سال وی لاہور قلندر جت گیا سی۔ بالکل۔ ایہہ جی جہلم شہر دے وچ اسیں انٹر ہو گئے آں۔ بابا جی KFC۔ بابے ہوری مہنگے بڑے ہو گئے نیں اج کل۔ بابے ہوری نہیں مہنگے، بابے ہوراں دا مرغا مہنگا اے۔ ایہہ جہلم شہر دے وچ جناب ساڈی انٹری ہو رہی اے۔ کینٹ ایریا آ گیا جی۔ کینٹ ایریا آ گیا۔ بھرتیاں شرتیاں جیہڑے ہوندے نیں مڑے۔ جی ہاں۔ ایدھر مارو نا۔ ایتھے جناب بندے آندے نیں بھرتی ہون واسطے۔ سوہنا شہر بنایا نیں، صفائی چنگی اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ پاکستان یار سارا ہی سوہنا اے۔ بالکل۔ بس پھرن نہیں ہوندا سارا۔ میں نا ساری دنیا ویکھنے نا، بندہ سارا پاکستان ویکھ چھڑے نا۔ بالکل۔ جے ساڈی نیچرل بیوٹی اے جی، پاکستان دی نیچرل بیوٹی اے۔ جی، جی، بالکل۔ ایہہ ویکھو جی natural beauty. Natural beauty check کرو۔ پاکستان والی بعد چ۔ ہن دسو ہاں جی، نیچرل بیوٹی۔ ایہہ ویکھو۔ ایہہ پہلاں ویکھو۔ ایہہ نیچرل بیوٹی تے پاکستان دی تے میں تہانوں نال نال وکھا رہیا واں نا۔ بالکل۔ دوویں نال نال ویکھو نا۔ جی ہاں۔ سیم نیچرل بیوٹی اے نا۔ بھائی ہوراں دا متھا وی ذرا کر وڈا وے تے پریشان نہیں ہونا۔ ایہہ نیچرل اے۔ ایہہ تساں دو نمبر کم کیتے ہی نہیں بھائی جی، جیہڑی وی چیز نیچرل رکھی اے۔ ایہہ تساں سانوں کمنٹاں وچ دسنا وی اے وی کنا کو نیچرل اے۔ وڈا کہ چھوٹا۔ لگدا حالانکہ آپریشن وی کرایا نہیں کاکا۔ اوہی نا، پر کوئی نہیں، ڈاکٹر فیل ہو گئے نیں۔ اچھا جی۔ کیوں، نک چھوٹا نہیں ہویا؟ نہیں ہویا۔ بڑے تجربے کیتے نیں ڈاکٹراں نے۔ اگے نالوں وڈا ہو گیا سی۔ اچھا۔ چینی پھسا ہی رہ گیا۔ کوئی نہیں سی ہویا۔ باقی کمنٹ وچ دس چھڈن۔ ایہہ کی ہو گیا جی؟ کجھ وی نہیں۔ ایہہ صفائی ہو رہی اے جی۔ ایہہ جیہڑے بندے ساڈے جیہڑا نا، جتھے آئی چیز اوتھے سٹ سُٹ چھڈدے نیں کاغذ شاغذ، فیر اوہناں نوں صفائی کرنی پیندی اے۔ جی، جی، بالکل۔ کر کے اگے دینہ۔ ہاں جی۔ تے قلعہ روہتاس ہے۔ دینے وی کدھرے وزٹ کراؤ، عوام نوں وکھاؤ۔ اچھا جی۔ بڑا وی آئی پی قلعہ بنیا ہے۔ چلو، اوہ وی انشاءاللہ وکھانے آں۔ کیہڑا قلعہ جی، دسو ہن۔ قلعہ روہتاس ہے جی، بڑا وڈا قلعہ بنیا ہے شیر شاہ سوری دا۔ دینے؟ دینے۔ ٹھیک ہے۔ بڑا وزٹ کرنے والا ماحول ہے۔ بڑا وی آئی پی ماحول ہے۔ اوہدی ارلی کندھ تے کھلو کے ویکھیے، تلے بڑی وڈی کھائی ہے۔ اچھا۔ پہاڑی علاقہ ہے، پہاڑیاں دے وچکار قلعہ ہے۔ ٹھیک ہے۔ کھوہ اک بڑا وڈا۔ جے کوئی بندہ ڈگ پوے تے ساڈی کوئی غلطی نہیں۔ میں اس بندے دی من کے تے چڑھ جو کندھ تے۔ چلو جی، ایہہ مڑے پئے دسدے نیں تے انشاءاللہ۔ اوتھوں سرنگ نکلی ہے جیہڑی شاہی قلعے جاندی ہے لاہور۔ اس قلعے۔ جس ٹائم اللہ دا حکم ہویا، سانوں ٹائم ملیا جناب، تہانوں قلعہ وی اسی وکھاواں گے۔ جہلم سٹی چ آ گیا جی۔ جہلم سٹی چ آ گئے۔ او بچیو سکولاں والیو، دھیان نال۔ لو جی، ایہہ جہلم سٹی آ گئی ہے۔ گھنٹے دے وچ اسی آ گئے ہاں جی ایتھے۔ اوہ وچ کوئی نہیں جے پئی کوئی سپرے سپرے؟ او یار، مار، مار۔ کچا لگیا نہیں، مار۔ نہیں، اوہ ہونی چاہیدی ہے چنگی۔ گرمی ہے نا، تھلے مار، ٹھیک ہو جائے۔ نہیں، سدھا کچا تھلے مار، واقعی تیریاں کچا۔ لو جناب، سانوں نا گڈی وچ تھوڑی تھوڑی سمیل آ رہی سی تے اوئے ہوئے ہوئے، بڑی زبردست خوشبو ہے۔ ایہدے کولوں بڑی مشک ہوندی ساڈے۔ نال بہہ بہہ کے۔ نال بہہ بہہ کے تیرے کول جو اپنی میرے ول وی کنورٹ ہو گئی ہے۔ اوہ بند کر، بے ہوش کرنا ای۔ چلو جی۔ اوہ میں بے ہوش کرنا۔ لو جی، خوشبوواں، خوشبوواں کھلر گئیاں۔ مشک نال نہیں تاں بے ہوش ہویا۔ ہاں، ایہدے نال ہو جانا۔ لو جی، اگلا ٹور فیر ہن اگے تے۔ ایہہ جناب سپرے ہتھ ماری مڑیا ہن نا۔ ایہہ ویکھیا جے۔ سمیل آ رہی سی منڈیاں نوں گڈی وچوں تے آہندے نیں خوشبوواں مارو۔ فیر خوشبوواں ماریاں نیں ایہناں نے اپنے آلے دوالے وی تے گڈی وچ وی۔ مڑا اک مشک والا بہہ گیا وچ۔ ایہہ نیں منڈے کھڑے اکو جڈے، فیر شغل میلہ لاندے رہندے نیں۔ او میں تے آکھیا کی پتہ ہے بھائی ہوری نہا دھو کے آئے ہون پرفیوم نال۔ نہیں، اوہ تے اوہنے ہوندیاں سال دسیا میں نہاتا نہیں۔ ہاں۔ سر مندے نہیں۔ جو سب سر دھوتا جے۔ سر دھوتا ہے۔ تے جے سب سر دھونا تاں کی فائدہ ہے؟ سر دے نال تاں منہ وی دھو لیندا نا۔ سر تے ہن میرے تے بندہ چلو ٹھیک ہے بھئی، سر دھووے۔ او نہیں علی صاحب، تسی غلط پچھیا نا۔ لو جی، ایہہ مڑے روٹی والا کنے چیر دی کھادی ہے؟ اچھا۔ 11:30 منٹاں چ۔ ایہہ 4:30 وجے اسی گئے آں مسجد چ۔ اچھا۔ میں کہیا میں بس جا کے روٹی کھانی ہے۔ تے اچھا، میں کیتا مسجد چ نماز پڑھ کے روٹی کھادی ہے، روزہ رکھنے توں بعد؟ 5 وج کے۔ بالکل۔ 5 وج کے 45 منٹاں تے۔ ایہناں جی روزہ رکھیا ہوئے، فجر دی نماز پڑھ کے، اس توں بعد روزہ رکھ کے تے فیر اسی فیر روٹی کھادی ہے۔ اینوں 5:45 تے فون کیتا، آہندا پنج بھورے رہ گئے نیں۔ اچھا۔ تے 6:15 تے پنج بھورے مکے نیں۔ ایہہ بس اللہ دا نظام بنا چھڑے آ۔ جی۔ یا ٹولی چ آ رہیا، نہیں تے بندے دے وس دی گل نہیں ہے۔ ہاں جی، گل ہے۔ ایڈا متھا دھو سکنا۔ اوہ وی اینے ٹائم چ۔ اسی ہن میں تے ایہہ علی دو وڈیرے بندے آں، بڑے شغل میلہ لاندے نیں پئے، نال نال تہانوں وکھاندے جاندے آں پئے۔ اج تاں ساڈا ولاگ جیہڑا نا تھوڑا لما ہو جائے گا، لیکن ویکھیو ضرور۔ او پتر۔ ہن اگے شہر آوے گا دینہ۔ کالا گوجرا۔ ٹھیک ہے، جیسے دینے پہنچتے ہیں تو پھر آپ کو پھر دینے کا نظارہ چیک کراتے ہیں جناب۔ لو جی، ایہہ ساڈا دینے دا چھوٹا جیہا مینار پاکستان۔ ہاں۔ ایہہ جناب دینہ شہر آ گیا۔ مینوں ہن فون پیا کردا سی نا، میں نظر نوں اپنے مطلب۔ لو جناب، دینہ وی اسی کراس کر چلے جے۔ ٹائم ہی صبح آواں۔ دینے دا وی اینڈ ہو گیا۔ آہو، صبح ہی آن ہونا، مینوں پتہ اے نا۔ ٹھیک ہو گیا۔ ہن جناب نیکسٹ ٹور اگلے تے اسیں جا رہے آں۔ لو جی، اسیں سوہاوا ٹول پلازے تے پہنچ آئے آں۔ ترقی۔ ترقی۔ ترقی ٹول پلازہ۔ بھا جی، اردو چ ترکی بندا جے۔ نئیں، ترکی تاں بندا جے اُتے پیش ہووے تے۔ ساڈی پیش جاندی اے۔ ٹی دے اگے ای اے میری جان، یو ہوندا تے فیر ترکی بننا سی۔ ٹرکی، ٹرکی اے۔ اردو چ پڑھو۔ ٹرکی اے نا۔ اردو چ وی ٹرکی اے۔ بھا جی، ساڈی ایتھے پیش جاندی اے۔ اچھا جی۔ ایہہ ویکھو، ایہہ جناب لوٹی پئی جے، آہندے نیں ساڈا خزانہ خالی اے۔ ایہہ لائناں لگیاں جے، نظر آ رہی جے ساریاں۔ ایہہ بندے جنے جا رہے نیں، پیسے دے کے جا رہے نیں۔ تے 24 گھنٹے۔ تے 24 گھنٹے۔ چلو، بقایا اپنا بیلٹ لاہ لے، ویکھ کے پھڑیوں۔ ایہہ جناب پیسے ڈگ پئے نیں یار ساڈے۔ ماشاءاللہ، اساں آکھیا بئی زیادتی نہ ہووے، اگلے بندے نوں پیسے دے کے جانے آں۔ پیسے نا علی بھائی پھڑان لگے ہن تے اوہ ہتھ چ ڈگے نیں تے اوہ علی بھائی نے جناب پیسے ڈگ پئے نیں تے فیر اوہ پھڑانے وچ ٹائم لگ گیا۔ ایہہ جناب ٹرکی جیہڑا مڑے پیندے نیں نا، ٹرکی ٹول پلازہ، اوہ کراس کر لیا۔ اوہ انج سوہاوے والا جیہڑا نا ٹول پلازہ ایہنوں آکھیا جاندا اے۔ ساڈی نیچرل سٹڈی اے نا۔ جی جی، بالکل۔ انج ای گل اے، سچی گل اے، کھچ نئیں۔ گوجرہ 21 کلومیٹر رہ گیا تے راولپنڈی جیہڑا وے نا، اوہ جناب 67 کلومیٹر۔ تے سوہاوے دے انٹر ہو گئے آں اسیں، داخل ہو گئے اندر۔ یہ بہت پیاری مسجد بنی ہوئی ہے۔ گل سٹارٹ کیتی۔ اچھا، اچھا۔ لو جی، اسیں جناب مندرے والے ٹول پلازے تے پہنچ آئے آں۔ نہ مارا، نئیں، اوہ ہو جاندی اے، آٹومیٹک ای ہو جاندا۔ سنگھ از بلنگ بنن لگا نا۔ ہاں جی۔ میں تاں بڑا وقفے تے کھلوائی اے گڈی۔ ہن نہ سٹیو پیسے۔ نئیں، نئیں، میں احتیاط نال، اوہنے وی ہور نشہ کیتے آ سی۔ آہو، بوٹی پی کے تے پیسے پھڑدا پیا۔ بھائی، بوٹے تے جاگن نئیں نا ہوندا۔ انج ای گل اے۔ خزانہ بھرن تے دبو دب لگے نیں۔ خزانہ بھرن تے نئیں، خزانہ لٹن تے۔ سرکار، اکو بندے دی 24 گھنٹے ڈیوٹی ہوندی اے، تناں بندیاں دی 8-8 گھنٹے دی ڈیوٹی اے۔ آہو، تے سرکاری 8 گھنٹے۔ لو جی، مندرا کراس کر گئے اسیں تے ہن جناب اگے آ رہیا اے روایت۔ روایت توں فیر جناب اسیں ہو جاواں گے اسلام آباد نوں تے اسلام آباد نوں جناب فیر سدھیاں مری۔ لو جی، اسیں اسلام آباد پہنچ آئے آں تے اسلام آباد دے جیہڑے روڈ نیں نا، ایہہ تیار ہو رہے نیں، بن رہے نیں، لیبر لگی ہوئی۔ ایہہ دیکھ لو، کم شم ہو رہیا وے۔ تے آؤندے سال تک جیہڑا نا سمجھ لو، ایہہ سارا روڈ جیہڑا نا جناب A1 تے فرسٹ کلاس ہو جائے گا۔ ہن جیہڑا بندہ ایدھروں دی آوے، اوہ پنڈی جائے تے پنڈی والے رستے جیہڑا نا اگوں اسلام آباد ٹرن ہو جائے، کیونکہ رستہ بڑا خراب اے، ٹٹے اے، نویں سروں بنا رہے نیں۔ تے ایہہ نہ ہووے جناب تہاڈا ٹائم ضائع ہووے، کیونکہ ساڈا تے ٹائم ضائع ہو رہیا اے۔ ویکھ لو، کم تے ماشاءاللہ بڑا زبردست کر رہے نیں۔ جیہڑا کم ہو رہیا نا، اوہ ٹو مچ کم ہو رہیا۔ ٹو مچ بندے سمجھدے ہو تے ہووو دے کہ ٹو مچ کی ہوندا اے بھائی۔ ٹرک ای ٹرک آ رہے نیں۔ ٹرک ای ٹرک آ رہے نیں۔ کوئی گائیڈنس دینا چاہندے ہو؟ چپ، نئیں نئیں، کوئی گائیڈنس نئیں۔ روزے رکھے نیں عوام نے، گھر ستی اے۔ جا۔ مشکل چڑھی اے۔ اسیں روزے رکھ کے تے جناب افطاری کرن جا رہے۔ افطاری کرن جا رہے آں۔ افطاری ویکھو کتنی۔ اج دی افطاری وی ویسے نا یادگیری ہو جانی ہے۔ جناب مانسہرے۔ بالکل۔ کیوں جی؟ اوہ آہندے نا گھر دا پیر ہولا ہوندا، اوہ حساب ہے ساڈا۔ گھر دی روٹی سانوں ہولی لگی۔ ہولی لگی ہے۔ حالانکہ جنے پیسے لا کے جانا ہے نا، بالکل۔ اینے پیسے نال جناب افطاری تروں پنڈاں کرا چھڑی دی۔ 20,000 چ پنج بندے بڑے آرام سکون نال افطاری کر سکدے نیں۔ بالکل۔ تے ٹاپ کلاس دی جناب۔ دھیان تے دوجے پاسے رہیا بابا۔ لو جی، ایہہ بابا جی قائد اعظم ساڈے، جنہاں پاکستان بنایا سی۔ آخری ترے دن۔ ویکھ لو بابے ہوراں نوں کتھے رکھیا ایہناں نے، لیکن بابے ہوراں دی گل اک وی نہیں مندے پئے اسیں۔ اسیں اللہ تے رسول دی نہیں مندے، بابے ہوراں دی کتھوں مننی ہے؟ میرا کنا کوئی نا 33، 34 روپیہ بنے گیا۔ لو جی، مری روڈ نوں اسیں مڑ گئے آں۔ ہن مری دے نظارے اگوں تہانوں نال نال اسیں وکھاندے جاندے آں۔ جانو، گانے بند کرو، کاپی رائٹ آندا ہے۔ سونیو، شہزادیو، سیٹ بیلٹ باندھ کے رکھنا ہے۔ ایہہ کی ہے؟ بندی بھائی ویسے ہی بنھ کے رکھدے نیں۔ ایہہ سبزی آ گئی۔ اوہ لکھیا ہویا۔ کی؟ سری نگر آئے وے۔ اچھا، اچھا، ایہہ کوئی ہور ہے۔ اوہ فیکٹری ہے۔ فیکٹری ہے کوئی۔ ون کنونشن لکھیا اورے تھلے۔ لو جی، اسیں ہن اصل مری روڈ تے پہنچ گئے آں۔ ایہہ موٹر وے تے جانا جی کہ جی ٹی روڈ جانا جی؟ آہ تھلے موٹر وے تے اُتے جی ٹی روڈ ہے۔ آہ اسیں جی ٹی روڈ جا چلے آں۔ جان دے۔ ٹھیک ہے۔ ہاں، جان دے، جان دے، کوئی راہ ہووے۔ ایہہ ہن کی ہے؟ ٹول پلازہ کوئی نہیں، کوئی نہیں ایتھے وی۔ ایہہ وی ٹول پلازہ اس طرح ہی بنے آ، جس طرح اسلام آباد وڑدے آ، بل دیندے نا۔ بیٹھے جی ایتھے۔ بیٹھے نیں؟ آہو، ایہناں لے لینے۔ 50 روپے ایہناں نوں۔ اچھا جی۔ لو جی، مری والا ٹول پلازہ آ گیا جناب۔ ایہہ کی ہے؟ اوہ چیک ہونا ہے، اچھا۔ چیک نہیں؟ خرچہ پانی دیو۔ اوہ صرف پرچی ہے، پیسے تے نہیں ہے۔ پیسے اگے جا کے دینے پینے آ۔ اچھا جی، 50 روپے لے لئے توں؟ یس۔ بند رہن دے۔ اگے بھا جی شیر علی، راجہ شیر علی دی گڈی جا رہی ہے۔ ہاں جی، راجہ صاحب۔ اج کل ایہہ بڑا ٹرینڈ چلیا نا، گڈی دے پچھے نمبر نوٹ کر کے فون کردے نیں، "بھا جی راہ دیو تے۔" ایہہ کئی ڈبیاں والا کئیاں دا۔ آہو۔ زیادہ تر جی بھا جی، تسیں بولدے پئے؟ ہاں، آہ ٹائم تے لنگھدے ہو پئے جی۔ یا تھوڑی جیہی معذرت نہیں کردے؟ کیہڑی؟ تھوڑی جیہی معذرت نہیں آئے، اسیں معذرت کرنے، تھوڑی جیہی مہربانی نہیں کردے؟ ہاں، مہربانی کرو۔ تھوڑی معذرت۔ میں کاہدی جی، اج راہ دیو ہاں سانوں۔ ایہہ تہاڈے پچھے آ۔ زیادہ تر نمبر لائے آ وی ایوری ڈبے تے کیری ڈبیاں والیاں۔ ہاں۔ جنہاں رینٹ تے چلانے ہوندے۔ کیوں دور دور رہندے ہو حضور میرے کولوں؟ تسیں نہ کڈھیو۔ نہیں، نہیں، اوہ راہ صاف سی بہرحال، باقی چلو ٹھیک۔ اگوں گڈی آ رہی سی نا، اوہ پشتی جے ایسے نے لنگھ جانا سی۔ ایہہ ویکھو یار، ایدھر کی نظارے بنے آ، ایہہ ویکھو۔ بھا جی، مکان چیک کرو، لوکاں کتھے کتھے بنا چھڑے نیں۔ واہ، واہ جی واہ، ایہہ ویکھو جی۔ نظارہ جی مری دا۔ ایہہ بندے ہانڈی پکانے واسطے سودا کتھوں لیاؤندے ہون گے؟ ایہہ بھا جی دکاناں تے کھڑدے نیں کوئی سودا، اوہناں دی عادت ہو گئی ہے نا۔ لٹ کے کھانا۔ سڑکاں بنیاں نیں۔ لو جی، مری ٹاپ رہ گیا 22 کلومیٹر۔ بھا جی، ماحول چیک کرو جی، چھتریاں دا کیسا اوہناں بنایا ہے۔ جی ہاں۔ ایہہ لو۔ اوہ چھتری وی لینی ہے اک۔ چھتریاں لنگھ گئیاں۔ اچھا۔ چھتریاں فیر آ جاندیاں۔ چوہدری صاحب، چوہدری صاحب۔ جذباتی نہیں ہونا۔ اوہ نہیں۔ مری دے روڈ چ کرماں آلیو، ایہہ بڑا سوڑیا نہیں جانا۔ بڑا ٹائم ہے تہاڈے کول۔ تہانوں کاہل کوئی وی نہیں، کاہل۔ ایزی ہو کے گل کراں اس دے نال۔ اُتے جانے دی۔ بھا جی، روزے نیں تے افطاری چ بہت ٹائم اے۔ ہاں۔ اتے جانے دی کوئی کار نہیں۔ اس لینا چلا لینا۔ لو جی دوستو، اسیں نتھیا گلی دے قریب پہنچ آئے آں۔ ٹھیک اے، ایہہ اگلے نظارے جیہڑے نیں نا، ہن تہانوں جناب وکھاں گے۔ ایہہ ہن سمجھ لو، ایدوں اگے جیہڑے نظارے شروع ہو رہے نیں۔ سیریل دیاں گلاں تے لگے آں میں۔ ایہدیاں تے لگدا۔ باقی جناب تے کرنا کچھ نہیں۔ ایہہ اوہ جیہڑے دور تہانوں اگلے پہاڑ نظر آ رہے نیں، اوہناں پہاڑاں دے وچ برف اے جناب۔ ایہہ پچھے والے جیہڑے پہاڑ نیں نا، ایہہ ہالی نیں، لیکن اگے پہاڑ سانوں دوروں نظر آ رہے نیں۔ کیمرے دی اکھ ویکھ رہی اے، کیمرے دی اکھ نہیں ویکھ رہی اے۔ کیمرے دی اکھ تھوڑی نزدیک ہوندی تے فیر ویکھے گی۔ نہیں، نہیں۔ تھوڑا سا دائیں، ایدھر چڑھنا ہوتا۔ نہیں، نتھیا گلی سدھا۔ ویکھو والا۔ نتھیا گلی بھائی جان سدھا تھلے تھلے جا رہے آں۔ بھا جی، یوبیا جانا جناب اودھر۔ اوہ تاں یوبیا جان دیو نا۔ آؤ، پہلے یوبیا جان دیو۔ پچھوں ویکھ کے کٹیو تے آنا۔ ایہہ بیک گیئر لاؤ جی۔ پولا پولا کر کے نا ڈبا شاید تے پچھے لا دیو۔ اسیں تھوڑی دیر نا، تھوڑا جیہا اگے آ گئے آں، تقریباً تھوڑا جیہا، زیادہ نہیں آئے۔ اسیں جناب ہن ایتھوں واپس ہونے آں۔ واپس ہو کے تے فیر شمال مشرق جائیں۔ اسیں جا رہے آں، ایتھوں پہلے جاں گے ایوبیہ گلی، ایوبیہ گلی توں بعد فیر اسیں جاں گے جناب نتھیا گلی۔ ٹھیک اے، ایہہ بورڈ نظر آ رہے نیں تہانوں۔ ایہہ پہلے ایوبیہ گلی جاں گے، اس توں بعد فیر نتھیا گلی جاں گے۔ چک میں لانا تینوں، بڑی پاور آ جانی اے۔ ایہہ جی اسیں ہن ایوبیہ ول جا رہے آں۔ پیندی نہیں نا، دونا تے کتے پے۔ لو جی، ایہہ منکی وی آ گئے جے جناب، ایتھے دوانا کھا رہے جے۔ تے مینوں لگ رہیا ویسے ڈر، ٹھیک اے، ڈر لگ رہیا وی ایہہ ہتھیں نہ پے جان، ہتھیں پے جاندے جے۔ کرو پارک بند کرو، باہر آؤ۔ ایہہ منڈیاں ساڈیاں دا ہن دل نہیں پیا کردا نکلنے تے باہر۔ علی صاحب کرو بند، لاؤ۔ یار، ایہہ چڑھائی چڑھ کے اتے۔ نہیں، نہیں، گڈی پرتا کے نا پچھے کھڑے، اوہ تے کھلوانی اے۔ گڈی اتاں نہیں جاندی؟ نہیں، نہیں، اتاں نہیں، گڈی نہیں جاندی اودھر۔ ہیں؟ نہیں، نہیں۔ کتنے کا لیا؟ کتنے کا لیا؟ ویسے کتنے کا یہ؟ تو یہ 6 لاکھ کا، 6-6 لاکھ کا انہوں نے فون پکڑا ہوا ہے، اس سے اچھا آتا ہے۔ 6.5 لاکھ کا، ادھر آؤ، دکھاؤ فوٹو۔ یار، یہ ہوتے مووی کا کام کرتے ہیں ہم لوگ۔ ہاں۔ اور سناؤ آپ لوگ؟ یہ ہے 40، 45، 50 ہزار۔ ہاں، 60 ہے۔ ہاں جی۔ ساڈی۔ ہاں۔ چیئر لفٹ بند۔ بند ہے؟ کیوں؟ وہ ابھی رمضان بھی ہے تو ریپیئرنگ کے لیے بند کیا ہوا تھا، ابھی بند ہی ہے، 1.5 سال سے بند ہے۔ 1.5 سال سے بند ہے؟ ہاں جی۔ اچھا جی۔ ہاں۔ ابھی آپ اچھا بھی جا سکتے ہو، ٹریک پہ جا سکتے ہو۔ ٹریک کون سا؟ VIP track ہے نا، ایسے کوئی پیدل چلنے کے لیے۔ لو جی، ایہہ بھائی جان پئے آہندے نیں چیئر لفٹاں بند نیں۔ یہ ٹریک ہے، ہائیکنگ ٹریک ہوا گلی، یہ ٹریک ہے، یہ 4 کلومیٹر۔ کون سا ٹریک ہے؟ ڈونگا گلی ٹریک، پائپ لائن ٹریک ہوتا ہے یہ۔ ڈونگا گلی سے یوبیا پائپ لائن ٹریک ہے یہ۔ پرانا دور کا ہائیکنگ کے لیے بنا۔ اس میں کیا مطلب ہے آدمی؟ صرف تسی چلو پیدل اس تے۔ اچھا۔ ایں تسی واکنگ کرو، واک کرو، اوہ گل ہے بس، ٹھنڈی ہاں، ہاں۔ تے انجوائے فل۔ صحیح، صحیح۔ اور اس کے وچ کوئی چیز نہیں۔ جنگل ہے سائیڈوں پہ، چاروں طرف ٹھنڈی ہوا۔ نیچے ٹنل پہ چلے جاؤ۔ گڈی واپس کر کے اندر لیاؤ بھیا۔ اوتھے کھولیو پر، پیچھے کی ہے پر۔ اوہ نکے دھو لگے۔ نکے دھو، ٹھیک سی۔ ہاں جی وڑائچ صاحب، ویسے تہاڈا نہیں دل کر رہیا نکلنے تے؟ اوہ اوتھے لائیے پارک، ٹرانسفارمر دے نال۔ ہاں، بالکل، ایتھوں ریورس کر لو نا، تے جیہڑے ہوٹل تے روٹی کھادی سی نا، اوسے ہوٹل تے اگے وی، اودوں وی اوتھے لائی سی، تے ہن وی اوتھے لا لو۔ اچھا، اودوں دیکھ لو، ایتھے آئے ہاں، اینی برف سی جیہدا حساب وی کوئی نہیں۔ تے اج اسی فیر سوچدے ہاں برف ہووے گی ایتھے۔ ایتھوں وی گڈی پرتائی سی میرے خیال نال۔ ایتھوں اوہ اوتھے لاما نے گڈی پرتائی سی تے بمبر اگوں پچھوں ماریا ہا، جالیاں وچ پھسائیاں ہا۔ ویکھو پرانیاں یاداں۔ ہاں ہاں، ادھر سے گاڑی ریورس کی نا، پھر ٹھوک دی اس نے۔ بس۔ آ جانا، ویکھیے کی اے۔ چلو چلیں متوا ہم۔ کدی آؤ، ایہہ چیئر لفٹاں نیں، ٹھیک اے، لیکن ہن استاد ہوری کہہ رہے نیں کہ بند نیں، لیکن جانے آں اوپر، دیکھنے آں، فیر اگلی گل اے بعد دی۔ چیئر لفٹ کب کی بند ہے؟ 2 سال ہو گئے۔ ہم لوگ کب آئے تھے؟ 2 سال ہی ہو گئے۔ 2 سال ہو گئے۔ دو توں بلکہ زیادہ۔ ترے ہے نا؟ تازی لئی سی، توں 3 سال ہو گئے نیں گڈی نے۔ ہاں، 3 نہیں، 4 سال ہو گئے۔ 4 سال تے اوہ کالی نوں ہو گئے ہن تے جیہڑی ویچی اے، میرے والی جیہڑی۔ نہیں، کرو، کرو، چیک کرو۔ چیک کرو۔ چیک کرنے میں کون سا پیسہ ہے؟ دکھاؤ۔ بس ویلن، تسی چیک کرو۔ ٹھیک ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ کیا بات ہے۔ زبردست یار۔ ہیں؟ نہیں، نہیں یار۔ اچھا، کیہڑا ہے ایہدا سائز کی ہے؟ 57؟ ایہہ ڈائریکٹ فون تے۔ What's app. ہاں، واٹس ایپ۔ بس۔ صرف 30 روپے۔ 30 روپے۔ یار، ایہہ تے فیر دو چار اچھے۔ سانوں تے ایتھے آ جانا چاہیدا ہے۔ ہاں، ایتھے آ کے۔ جی صاحب۔ یار، اسی مووی دا کم کر رہے ہاں۔ اسی مووی میکر ہاں، سنیا۔ اچھا۔ ہاں۔ کیمرہ کیہڑا؟ ٹھیک ہے، ٹھیک ہے، نہیں، یار، صحیح ہے۔ 1200۔ وہ ادھر رمضان ہے نا۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ نہیں، ٹھیک ہے، بہترین ہے۔ زبردست۔ کم چلانے کے لیے ٹھیک ہے۔ السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ الحمدللہ۔ یہ دیکھو جی، جب بھی ادھر آؤ یوبیا میں، ادھر شاپنگ کے لیے آؤ، 20 روپے سیل، 40 روپے سیل، 50 روپے سیل۔ آپ ہی کریں نا۔ ہم واپسی میں کریں گے۔ یہ ننھے منے بچے ہیں، انجوائے کر رہے ہو۔ روزہ ہے؟ نہیں۔ نہیں روزہ؟ چلو شام کو پھر کھول لینا۔ نہیں ہے پھر بھی۔ ایہہ جی چیئر لفٹاں نیں۔ کم لین آئے نیں، ساڈا تے روزہ ہے۔ تے ویسے ایہناں چیئر لفٹاں تے پتہ اٹھالے اساں۔ ایہہ اسی دوسری دفعہ آئے آں۔ اودوں جدوں آیا تھا، اودوں برف نہیں۔ بڑی برف سی ایتھے، اوہو۔ یہ اللہ تعالیٰ ہر چیز کا وقت بنایا ہوا ہے۔ جی، جی۔ یہ موسم بہار ہے۔ واہ، واہ۔ ادھر آؤ، میں بتاؤں آپ کو۔ اچھا؟ ہاں، بتاؤ۔ بتاؤ، بتاؤ یار۔ وہ خود آیا ہوا تو پھر آتے ہیں۔ اچھا۔ اچھا، بتاؤ۔ یہ جی ہمیں کچھ بتانے لگے ہیں، دیکھتے ہیں کہ کیا بتاتے ہیں۔ کون سا چینل ہے سر؟ ہمارا؟ ہمارا یار کوٹلہ سوہیاں ٹی وی۔ اچھا، اچھا۔ تو میں لائر ہوں، کوئی کر سکتے ہیں؟ کیا؟ لائر ہوں۔ وکیل، وکیل ہیں۔ وکیل ہوں تو کوئی کہ یہ ویو ہمیں، ہم وزٹ کے لیے آئے تھے، دیکھا ہے۔ ہاں، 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 کر سکتے ہیں۔ ادھر کھڑا ہو کے۔ ہاں، ہاں۔ یہ جی بھائی جان ہے۔ یہ عظیم بھائی ہیں، عظیم بھائی۔ عظیم بھائی ہیں؟ خالد ایڈووکیٹ ہیں جی، عارف والا پاک پتن سے۔ اچھا۔ ہاں جی۔ یہ دیکھو، یہ دیکھو۔ واہ، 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 واہ۔ ادھر آؤ، یہاں پہ آؤ، ادھر آؤ کیمرہ۔ چلیں۔ ادھر آؤ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ یہ دیکھو، مشکوری ٹاپ ہے۔ واہ۔ یہ ڈونگا گلی ہے، ڈونگا گلی سے لوگ اوپر جاتے ہیں۔ یہ وہ اوپر برف ہے، نیچے ختم ہو گئی ہے۔ جی۔ اچھا بھائی جان، کیا حال چال ہے آپ کا؟ جی، بالکل۔ کیا نام ہے آپ کا؟ جی، ٹھیک ٹھاک۔ خالد نام میرا ہے اور میں وکیل ہوں، لائر ہوں۔ ٹھیک ہے۔ عارف والا میں پریکٹس کرتا ہوں، ڈسٹرکٹ پاک پتن ہے۔ ماشاءاللہ۔ پنجاب میں۔ اچھا۔ تو ماشاءاللہ میں ادھر آیا ہوں تو یہاں کے ویو بہت اچھے لگے ہیں، تو ایک ایسے ہی لگے۔ ابھی فی الحال ادھر برف باری ختم ہوئی ہے۔ ٹھیک ہے۔ تو رمضان شریف ہے، اس وجہ سے ابھی جو ہے نا یہ چیئر لفٹ وغیرہ، یہ جو سیر و تفریح گاہ کی چیزیں بند ہیں۔ بند ہے۔ ہاں جی، تو اس پہ جو ہے نا بڑے بڑے پہاڑ ہیں، اللہ کی بڑی بڑی نعمتیں ہیں۔ ہاں، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ نے بڑا نوازا ہے، تو بڑا اچھا لگا ہے۔ ایک نئی زندگی، ایک نئی دنیا میں آ گئے ہیں۔ ہاں، صحیح بات ہے۔ فرسٹ ٹائم آپ آئے ہو؟ جی، میں فرسٹ ٹائم آیا ہوں۔ ماشاءاللہ۔ تو میں نے دیکھا ہے، پہلی دفعہ ہی میں۔ لیکن آپ کا مزہ تو پورا نہیں ہوگا کیونکہ برف بھی نہیں ہے اور چیئر لفٹ بھی بند ہے۔ نہیں ہے اور ساری سیر و تفریح گاہ کی جتنی بھی شاپس ہیں، جو بھی سیر و تفریح کے لیے ہوتے ہیں، وہ سب چیزیں بند ہیں۔ بند ہیں۔ تو کوئی مزہ نہیں۔ ہم آئے ہیں تو دیکھا ہے، لیکن بڑا ماحول ہے یہاں پہ۔ ماشاءاللہ۔ تو ہم نے جو ہے نہیں، ہم ادھر دوسری دفعہ آئے ہیں۔ ہاں جی۔ پہلی دفعہ جب ہم آئے تھے تو جناب جیسے ادھر برف نظر آ رہی ہے نا، ہاں جی۔ ادھر تقریباً میرے سے زیادہ برف تھی۔ ہاں جی، وہ پیچھے، ہاں؟ نہیں، نہیں، وہ 2019 میں آئے تھے۔ جی بھائی، وہ پیچھے جو سب دیکھ رہے ہیں نا، یہ ساری برف ہے۔ جی، جی۔ یہ پہاڑ جو گلیشیئر وائٹ پہاڑ ہے نا، یہ یہاں پہ برف ہے ساری۔ ٹھیک ہے۔ تو یہ بالکل وہ پہاڑی ایریا ہے جہاں پہ بالکل ہم بلندی کے اوپر کھڑے ہیں۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ ماشاءاللہ۔ برف جب ہوتی ہے تو برداشت بھی آپ لوگ نہیں کر سکتے نا۔ نہیں، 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 یہ کپڑے تو پہن کے آ ہی نہیں سکتا بندہ۔ ٹھیک ہے۔ ہم ایک یہ چیئر لفٹ ہے، ایک اس کے آگے ہے۔ نہ، نہ، وہ آپ نیو مری میں گئے، یہ یوبیا کی ہے۔ بھائی جان، ادھر ہی ہے، یہ آگے وہ بہت اوپر جاتی ہے۔ یہ 10 روپے کا ایک ہے۔ یہ ٹاپ پہ جاتی ہے، یہ ایک ہی لفٹ ہے۔ ایک ہی ہے، اچھا، اچھا، اچھا۔ ہاں، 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 بالکل، بالکل۔ مجھے تھوڑا مسٹیک ہو گیا نا۔ یہ ٹاپ پہ جاتی ہے، ادھر اوپر بہت زیادہ برف تھی جب ہم آئے تھے، 2019 میں ہم آئے تھے۔ یہاں 5-5 فٹ، اس سال تو برف نہیں پڑی، ایک مہینے۔ ہاں۔ نشانہ لگانا ہے۔ ہاں؟ نشانہ۔ نشانہ پکی گولی کا مارتے ہیں ہم، کچی گولی کا ہم نشانہ نہیں مارتے، فرحان بھائی۔ نشانہ، او اوپر، اس طرف اچھے ویو ہیں اوپر۔ ہاں، ہاں۔ PTDC کا پیراڈائز۔ نہیں، آپ لوگوں کی بھی بن رہی ہے، آپ لوگ کو، اس لیے آپ لوگ کی بنا رہے ہیں کہ آپ لوگ بھی پیارے ہیں یار، اچھے ہو، ہم آئے ہیں، لینا دینا تو نصیب کی بات ہوتی ہے۔ چلو، بات اچھے طریقے سے بندہ کر لے، وہ ہی سب سے بڑی بات ہے۔ صحیح۔ صحیح بات ہے کہ نہیں؟ رزق تو جو آپ کے نصیب میں ہوگا وہ آپ کو ملے گا، وہ اس کو کوئی روک نہیں سکتا۔ لیکن چلو، آپ لوگوں نے اچھے طریقے سے بات کی، مزہ آیا، بہت شکریہ۔ وہ آپ کو ہم گائیڈ اچھا کرتے ہیں۔ ہاں، اللہ تعالیٰ آپ کو خوش رکھے۔ دعا، بہت مہربانی دا شکریہ۔ وڑائچ صاحب، وڑائچ صاحب، آپ ادھر آؤ۔ آپ چلتے ہوئے آ رہے ہیں، وڑائچ صاحب۔ ہاں۔ نہیں، نہیں سر، شوق ہی نہیں ہے۔ یہ لوگ کھیلتے ہیں، آپ لوگوں کی انتظار ہوتی ہے۔ اور کیا جنگل؟ وڑائچ صاحب نے لوگ کھیلتے ہیں۔ ہم اوریجنل چلاتے ہیں، یہ نہیں چلاتے۔ نام نہیں سن رہا وڑائچ صاحب۔ تو وڑائچ صاحب یہ نقلی بندوق چلائیں گے آپ کی؟ اچھا، آپ فرسٹ ٹائم آئے ہو؟ جی، میں فرسٹ ٹائم۔ ماشاءاللہ۔ لو جی، یہ بھائی صاحب سے بھی ملاقات ہو گئی ہے ہماری، بہت اچھے بھائی ہیں یہ، تو گپ شپ بھی ان کے ساتھ اچھی ہوئی ہے۔ گڑیا بھی آپ کے ساتھ ہے؟ جی، جی، گڑیا میرے ساتھ۔ ماشاءاللہ۔ کیا نام ہے بیٹا؟ ایمان فاطمہ۔ ایمان فاطمہ۔ کہاں سے آئی ہو بیٹا؟ عارف والا سے۔ عارف والا سے۔ ماشاءاللہ، اتنی دور سے آئی ہو، ہیں؟ دیکھو، تسی ایتھوں گجرات توں آ کے جناب تھک گئے ہو۔ لیکن ہم سے غلطی یہی ہوئی نا، ہم عید کے بعد اگر آتے نا۔ نہیں، آپ لوگ، ہاں، عید کے بعد آتے آپ لوگ تو پھر زیادہ اچھا ہونا تھا، کیونکہ آپ لوگوں کا بھی وزٹ بھی مزے کا ہو جانا تھا۔ جی، جی، ہاں جی۔ اور خوبصورت نظارے جو ہے نا، وہ بھی ٹھیک ہوا۔ یہ جناب نظر آ رہے ہیں آگے سے آپ کو، یہ آگے جو ہے نا، جو اوپر والے ہیں نا، وہ بادل ہیں، اور بادلوں کے نیچے جو پہاڑ ہیں نا، وہ برف کے ہیں۔ بہت زبردست نظارہ ہے یار، کیا بات ہے آپ کا، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ کی قدرت ہے، بڑے خوبصورت اور اچھے اچھے نظارے ہیں یہاں۔ یہ دیکھو۔ چلو ٹھیک ہے۔ اوہ نہیں، ایتھوں پلے سی نا، تے اتوں کھلوائی سجے۔ چلو۔ میں پیا نا سکنٹاں نوں کی ہو گیا؟ ریکارڈنگ لگی ہے، سکنٹ۔ سارے پکانے میں پاڑ دیں، تساں ویڈیو کوئی نہیں بنائی۔ نہیں، نہیں، بن گئی، بن گئی۔ سارے توڑے، پھر وی پیسے دوں گا۔ کوئی گل نہیں یار، دینے وی نہیں لوگ۔ اج فری ہینڈ دے پکانے پاڑ چھڈنے نیں۔ آہندا سارے پاڑو تے فری۔ تیسری غلطی تو سب کے تھے۔ چلو ٹھیک ہے، ٹھیک۔ آخری غلطی ہے۔ اے صاحب، ابھی تک ایک ہوئی۔ نظر آ رہے نیں؟ بھاجی، پکانے وی تے تسی۔ روزی کا روزہ کہلا، تم بولتا اچھا رہا نہیں چلتا۔ 16 گھنٹے کا روزہ خراب نہیں۔ میرا بھی روزہ یار۔ ہاں بھائی، ٹینشن نہیں لو، پکانے میں سارے پاڑ کے جاؤں گا۔ گلاں چ نہ لاؤ ذرا، کم کرن دیو ذرا۔ اس خوش ہونا جی، جس آخری پکانا پاٹا تے۔ میں نہ پورے خوش ہوواں، ساڈے تے کیمرہ وجا تے۔ اونج نہیں جی اسی ہونا۔ آپ سے غلطی نہیں کری۔ ہاں، کوئی پھوک تو نہیں ماردا۔ اور یار، رزق اللہ کے پاس ہے، پھونک کے دیتا ہے۔ اوئے ہوئے ہوئے۔ بولٹ صحیح چاڑھیا کرو۔ رکھو، رکھو نا۔ فٹ کیتے نیں نا؟ فٹ کیے۔ اچھا، پہلے خراب کیے ہوئے؟ نہیں، نہیں بھائی، ہوا نال ہلدے نیں نا۔ میرے فون تے میرے سلو مو بنا توں۔ توں ہن ایتھوں سیڑھیاں توں انہاں نوں پچھے توں۔ نہیں، نہیں۔ ایتھے آ کے لگدے نیں تے تاں تے تینوں آ کے آ جا۔ چل، انڈے، ہور وی پچھے آوے۔ اے بدلے پترا اپنا۔ سائیڈ تے بھاویں لے جا مینوں۔ چل۔ یہ دو مارو پورے، بولٹ کے پیسے نہیں لوں گا، کٹر کر کے۔ چلو ٹھیک ہے۔ نہ لگا تو ڈبل۔ کتنے؟ 320 کا ایک۔ کنے پئے نیں؟ پورا لگا نہیں تھا۔ 2803۔ نہیں، کنے لگے نیں؟ ہیں؟ 28۔ 320 کا پورا بولٹ ہے۔ یہ مارو 320 معاف۔ وہ سٹا والا بڑا لگاؤ پہلے۔ چلو رہنے دو، چھوڑو، پیسے ویسے ہی تم دے کے چھوڑو، اس کو چھوڑوں گا میں۔ ویسے ہے یا گیم ہے؟ نہیں، نہیں، گیم نہیں ہے، ویسے ہی ہے۔ گیم تو نہیں، ویسے ہی ہے، ویسے ہی ہے۔ آپ نے بولا تو شگل لگا لی ہے، ہم نے کون سا ادھر۔ مارو، مارو، ٹھیک ہے، رکھو۔ گیم نہیں ہے۔ او یار رکھو، گیم بھی ہو، نہ بھی ہو، ایک ہی بات ہے۔ خان صاحب، کی ساڈے نال جوا لاندے ہو؟ کی کردے ہو؟ روزہ بھی رکھا، جوا بھی لگاتا ہے۔ پیسے جتنے بولو ویسے لے لو، کیا مشکل ہے یار؟ ہیلو، اوئے آخری پکانا ہے، ترا تاڑیاں مارو جی، وج گیا، نہ ماریو۔ پہلے تو کہہ رہے تھے رزق کا مالک اللہ ہے، ہاں۔ اور جوا لگا رہے ہو۔ نہیں، نہیں، جوا ہی لگا رہے ہو نا۔ اللہ ہے تو پھر یار ہم سے کیوں بحث؟ چلو، ٹھیک ہے۔ کی کرنا جی ہن پکانا؟ گولی مس ہو گئی ہے۔ اللہ بہت دے، اللہ خوش۔ گڈ۔ تاڑیاں ماریے۔ کیا بات، کیا بات۔ Clapping, clapping. بھائی زبی کے لیے کلیپنگ کرو۔ اللہ خوش رکھے۔ پورا انہاں باز رکھے آ، ٹھیک ہے، باز رکھ کے تصویر لیندے نیں۔ کتنے پیسے لیتے ہو؟ تصویر 50 ایک بندے کے۔ 50۔ نکال کے دیتے ہو؟ نہیں، اپنے موبائل سے بناتے ہیں۔ موبائل، اپنے موبائل سے۔ صرف باز کے ساتھ تصویر لینے کے 50 روپے۔ زبردست ہو گیا۔ اچھا جناب، 100 اور نکالو۔ وہ نہیں ہوتے ہیں۔ میں نے نہیں، پھر میں نے نہیں دینے۔ چلو جاؤ پھر۔ تم سمجھ نہیں آئی۔ یہ دیکھو، او بھائی۔ میں اس کو 200 روپیہ دے رہا ہوں، یہ بول رہا 300 روپیہ دے۔ وہ 11 روپے کے پکانے میں نے پاڑے ہیں، ٹھیک ہے؟ اور یہ دیکھو، یہ لوگ کیسے کر رہے ہیں۔ 100 روپیہ پکڑو نا ادھر سے۔ میں دو تین آپ کو 200، جے نہ دے کے جاؤں تو بات کرو۔ یہ ویڈیو پوری دنیا نے دیکھنی ہے۔ ٹھیک ہے، میں اس میں جھوٹ نہیں بول رہا، تم نکالو، اس سے 100 پکڑو اور دیتا ہوں نا، میں جھوٹ بول رہا ہوں آپ؟ او بھائی، آپ نے پورا بولٹ پھیلا، آپ کو سمجھا کے دیے سر، آپ ایسے کر رہے۔ اب پٹھانا، ادھر آ ٹر، ادھر آؤ، نیچے آؤ اس کے ساتھ۔ آؤ، آؤ۔ کیمرے والے ہم چور تو نہیں ہیں کہ کیمرے والا۔ او پٹھانا، اسی چور ہاں؟ مرے کی ہو گیا تینوں؟ تم کیمرہ کیوں دکھا رہے؟ کیمرے کو نہیں دکھا رہے، یہ تمہاری پبلسٹی کر رہا ہے۔ جو بھی آدمی آئے گا، تمہارے سے پکانے مارے گا، اس سے فوٹو لے گا۔ اللہ مالک ہے، نہیں دکھا۔ رزق اللہ کے پاس۔ وہ تو اللہ کے پاس ہے نا، وہ تو سب کو اللہ دے رہا ہے نا۔ آپ پکڑے کو سب۔ وہ نہیں ہوتے ہیں بھائی، 20 روپے کماتے ہیں۔ 20 روپے اگر تم کماتے تو میں نے آپ کو ایسے ہی دے دینے تھے۔ ایسے نہیں دینے تھے۔ آپ مجھے دے دو۔ 11 روپے، 11 روپے پکانے۔ اب پٹھانا لڑ نا۔ یہ لو، یہ۔ آپ دے دیں ہمیں، ہم جائیں۔ اللہ خوش رکھے، اور کیا؟ پھر خوش ہے؟ جتنا پہلے غصہ کر رہا تھا، اتنا غصہ۔ نہیں، یہ غصے کی بات۔ یہ دیکھو، خان بھائی غصہ کر رہا تھا پہلے، اور ابھی دیکھو، ابھی بول رہا، غصہ نہیں کر رہا۔ ابھی دیکھو، میں نے بولا، ٹھیک ہے، آپ کو 300 دے دیتا ہوں، ٹھیک ہے؟ اور ابھی بول رہا ہے کہ چلو ٹھیک ہے، ابھی خوش ہو گیا، ابھی خوش ہے، خوش ہے، 300 لے کے خوش ہے۔ 11 روپے دے پکانے پینے نیں، 300 روپیہ میں دے کے چلا واں، چلو پردیسی اسی وی، کے یاد کرے گا۔ اللہ بہت دے آپ لوگوں کو۔ بس دعا کرو یار، ٹھیک ہے، اللہ تعالیٰ دے رہا ہے، یہ لو۔ چلو مہربانی۔ خوش ہے؟ نہیں، میں کیوں ناراض ہوگا؟ 100 روپے سے میرے کیا ہوگا؟ ٹھیک ہے، خوش رہنا، ابھی ناراضگی تو نہیں ہے؟ نہیں یار، ہمارے بھائی ہو۔ چلو شکر ہے، شکر الحمدللہ۔ ایتھے بندے جے ناراض وی ہو جاندے جے ایہناں نوں پیسے تھوڑے دئیے نا، تے باقی ایہناں نوں اللہ تعالیٰ خوش رکھے۔ انجوائے کرو یار، بندہ آ وی نہیں رہیا، بندے ہوندے تے فیر کوئی گل نہیں سی، ایہناں نوں میں 100 وی دیندا تے ایہناں لے لینا سی، لیکن ایہہ وے ہن رش کوئی نہیں، ایتھے بندہ کوئی نہیں آ رہیا۔ ٹھیک ہے، اسی وی واپسی دی نال نال تیاری کر رہے ہاں۔ تے بس یار، جیہڑا ماحول انجوائے ویکھن آئے ہاں، اوہ ملیا نہیں۔ اوکے بھائی جان، 300 دے دیا اس کو میں نے، ابھی بولا خوش ہے۔ وہ جو آپ کا نشانے والا ابھی خوش ہو گیا ہے۔ ہاں، افطاری کر لے گا نا، ہم بھی کریں گے۔ نہیں دیا نا یار، اسی لیے دیا نا۔ خوش ہے یار، ناراض نہیں ہونا۔ افطاری کی ضرورت ہے تو پیسے دے دیتا ہوں، مشکل نہیں ہے یار، ایسی بات نہیں ہے۔ تابعدار الحمد، اللہ تعالیٰ آپ کو بھی خوش رکھے۔ مہربانی، شکریہ۔ لو جی، الوداع ہو گیا۔